بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو، میں بیگ صابر صابری تہاڈے اپنے پنجابی چینل دے نال تہاڈی سیوا چ حاضر ہاں۔ تے میں اس وقت موجود ہاں چھاپاں والی شریف تے میرے نال تشریف فرما نیں جناب میاں بارک اللہ صابری صاحب۔ ایہہ حضرت میاں جی جاوید خالد صابری صاحب رحمۃ اللہ علیہ سرکار دے پوترے نیں تے میاں جی شہباز الحسن صاحب صابری دے بیٹے نیں۔ ایہہ جدوں پیدا ہوئے، 2012 چ پیدا ہوئے ہو جناب؟ 2010 وچ۔ تے ڈیٹ آف برتھ کی سی تہاڈی؟ 21 ستمبر 2010 نوں پیدا ہوئے نیں۔ تے ایہناں دے آؤن دے چاء چ کجھ اکھر جیہڑے نیں اوہناں نوں شعراں دا روپ دے کے میں وی اک سہرا جیہڑا ایہناں دے چاء چ لکھیا سی۔ تے اوہ جیہڑا سہرا لکھیا سی اوہ فریم، تصویری شکل وچ موجود ہے۔ تے دل میرا کر رہیا سی کہ تہاڈے نال وی اوہدی ویڈیو جیہڑی ہے اوہ شیئر کیتی جائے۔ تے اوہ جیہڑا میں اوہدی تصویر وی تہانوں وکھاواں گا تے اس توں علاوہ جیہڑا اوہنوں پڑھ کے وی سناواں گا کہ اوہ کی لکھیا سی۔ ہار پرو کے لفظاں دے میں گل وچ پاون آیا واں۔ ہار پرو کے لفظاں دے میں گل وچ پاون آیا واں، چاواں تے ریجھاں وچ رجھی گل سناون آیا واں۔ ایس ویہڑے وچ دن خوشیاں دا ورھیاں پچھوں آیا اے۔ ایس ویہڑے وچ دن خوشیاں دا ورھیاں پچھوں آیا اے۔ خواجہ قطب فرید دا صدقہ رب نے جھولی پایا اے۔ تے ست بسم اللہ جی آیاں نوں ککھ وی آکھدے پھردے نیں۔ ست بسم اللہ جی آیاں نوں ککھ وی آکھدے پھردے نیں، کھریاں نیتاں والیاں ول ای انج دے پھل وی کھڑدے نیں۔ چڑھیا چن شوال دا اڑیو، لوکاں عید منائی اے، ساڈے لئی تے ایسے چن چ عید دوبارہ آئی۔ درد مصیبت غم بھلا کے ساریاں جشن منایا اے، آؤن والا تے انج لگدا اے جیویں روگ مکاون آیا اے۔ ویکھو ایہدا پنگھوڑا بنیاں سارے پنڈ دیاں بانہواں نیں۔ ویکھو ایہدا پنگھوڑا بنیاں سارے پنڈ دیاں بانہواں نیں، ایہدے آؤن نال ودھیاں ویکھو بیماراں دیاں ساہواں نیں۔ ایہدے آؤن نال ودھیاں ویکھو بیماراں دیاں ساہواں نیں۔ ایہدا روپ اے جگوں وکھرا، ایہدا روپ اے جگوں وکھرا، روپ دی شان نرالی اے۔ کیوں نہ سوہنا لگے ایہنوں گڑتی کرماں والی۔ تے ایویں نہیں اس چن سوہنے دی دنیا بنی دیوانی، ایویں نہیں اس چن سوہنے دی دنیا بنی دیوانی اے۔ صاحب سرکار دا پیارا اے تے صابر پاک دا مانی۔ صدیاں ہوئیاں اس بوہے دی ریجھ سی یار شریاں نوں، ورھیاں پچھوں دل ہسیا اے ہسدا ویکھ کے جیاں نوں۔ ورھیاں پچھوں دل ہسیا اے ہسدا ویکھ کے جیاں نوں۔ چپ چان نوں اگے لایا آ کے ایس پیارے نے۔ ایہنوں چم کے سینے لاؤندے چکن والے سارے نیں۔ کھولی اکھ تے جیہڑی صورت ایہدی نظری پئی اے، کھولی اکھ تے جیہڑی صورت ایہدی نظری پئی اے، اوہ صورت ہن ایہدے من اچ سدا لئی وس گئی اے۔ گلیں کتھی ہون والیاں پیڑاں وی مک گئیاں نیں۔ انج لگدا اے ساریاں خوشیاں ایتھے ای رک گئیاں نیں۔ تے ساڈے نیڑے وسن والے دکھ سدا لئی مڑ گئے نیں۔ ایہدے چاء وچ پھیری والے شئیاں ونڈ کے ٹر گئے نیں۔ ایہدے چاء وچ پھیری والے شئیاں ونڈ کے ٹر گئے نیں۔ چن تارے تے گلیاں دے ککھ دین مبارک آئے نیں۔ چن تارے تے گلیاں دے ککھ دین مبارک آئے نیں۔ ایہدے چاء وچ لوکاں بوہے شریاں نال سجائے نیں۔ ایہدا چانن چار چفیرے، ایس دیوے دی وکھری لو، سارے باغ دے پھلاں وچوں آوے پئی ایہدی خوشبو۔ تے صاحب سرکار دا پیار حیاتی ساری ایہدے نال رہوے گا۔ ایہنوں زندگی دے وچ دسو کیہڑی شے دا کال رہوے گا۔ سارے جگ وچ ایہدے ورگا دسو کیہڑا آیا اے، جیہدے سر تے ہوندیاں نال ای سائیاں کیتا سایہ اے۔ بنیرے نوں وی شوق بڑا سی شرٹاں پان گے سکن لئی۔ بنیرے نوں وی شوق بڑا سی شرٹاں پان گے سکن لئی۔ کاواں نوں وی ایس ویہڑے چوں ریجھ سی نپل چکن دی۔ دل دی حسرت پوری کر کے رکھیا مان ارماناں دا۔ دل دی حسرت پوری کر کے رکھیا مان ارماناں دا۔ رب نے اپنے ولوں دتا اے تحفہ نویں مکاناں دا۔ تے صابری نسبت دے صدقے پھل آساں والا کھڑیا اے۔ شکر کرن لکھ وار جنہاں نوں در صابر دا ملیا اے۔ سچے دل نال جیہڑا وی درویش دی سیوا کردا اے، سوہنا رب انج اوہدے پلے خوشیاں دے نال بھردا اے۔ ایہنوں تتی وا نہ آوے، ایہنوں تتی وا نہ آوے، ایہہ سدا لئی ہسدا رہ۔ آ جا بھیک دعاواں منگیے، شالا ویہڑا وسدا رہ، شالا ویہڑا وسدا رہ۔ امید کراں گا کہ تہانوں ایہہ جیہڑے موتی پروئے نیں، لفظاں دے موتی جیہڑے پروئے نیں، شعراں دا رنگ دتا گیا اے، ایہہ سہرا مبارک بارک اللہ صاحب دا۔ جی آیاں نوں آکھنا ساڈا جیہڑا اے، ایہہ پسند آیا ہووے گا۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو سنگیاں دے نال تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو، بیل آئیکن وی دباؤ تاکہ ہر نویں آؤن والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک پہنچے۔ مینوں تے جناب میاں بارک اللہ صاحب نوں اجازت دیو، رب راکھا۔